روز ولاگ دیکھدے نیں تے کہندے کہ نا تسیں نا جھوٹھ بولدے او، تہاڈا کوئی نہیں چینل جیہڑا نا ہیک کرن لگا سی، تسیں جان کے نا وی جھوٹھ بول کے تے ویڈیو بنائی اے۔ کی کردی ایں؟ سوٹا پھڑیا ہویا؟ سوٹا نہیں اے، تھاپا پھڑیا ہویا۔ کاہدے توں؟ ناشتہ تے بہہ کے کیتا نا۔ ہاں۔ تے میری نظر جداں میں نا تاں نوں ویکھیا، ویکھیا تے ہر اک اک بالے نوں لگا ہویا، دوسرا سیونک لگی ہوئی اے۔ تے ایتھے کاکی نوں آپاں پانے آں نا، تے ایتھے میں نا اک گلاس رکھیا سی جیہڑا آپاں گھڑے تے رکھی دا۔ اچھا۔ اوہ نا مدھا رکھیا سی، اوہدے اُتے تن سیونک سیگیاں۔ یعنی ایہہ کوئی چیز نہیں چھڈدیاں، نہ لوہا چھڈدی، نہ لکڑ چھڈدی، نہ اٹ نوں وی کھادا ہویا ایہناں نے۔ ہر شے کھا جانی۔ ایہدا وس نہ چلے، بندیاں نوں وی کھا جانی۔ جنت گل، السلام علیکم بیٹا، کیا حال ہے؟ ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ، بسم اللہ، ماشاءاللہ، بسم اللہ۔ اماں جی نے ناشتہ کر لیا وا تے الحمدللہ۔ تے ہن اسیں ناشتہ کرنا سی، اسیں سوچیا سی کہ باہر بیٹھ کے ناشتہ کریے، کیونکہ باہر دا ماحول ہی اینا خوبصورت ہو گیا وا۔ تے پر اسیں سوچیا کہ جداں ہوا چلن ڈئی اے نا، تے مٹی نہ پے جاوے کھانے دے وچ۔ اس کر کے اسیں کہیا کہ کھانا جیہڑا نا اسیں ناشتہ اندر ہی کراں گے، تے بعد چ آن کے باہر بیٹھاں گے، تھوڑی گپ شپ لاواں گے تے موسم نوں انجوائے کراں گے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، جنت گل۔ او جنت گل، جنت گل، بھوک لگی جنت گل۔ دودھ پلاؤ جی جنت گل کو۔ امی چوہدری، تہاڈی چائے ٹھنڈی ہو جانی بہت ہی، پی لو۔ یہ کپڑے؟ کپڑے جنت گل کے بہت پیارے ہیں، برف کے ٹکڑے نہیں، بیگ بوگ بنے ہیں۔ نیلا، پیلا، چٹا، کتاباں۔ چونڈیاں نال پٹدی اے۔ بیگ؟ ہاں۔ اچھا، فیر لاہ لیندی؟ ہاں، نہیں، اوہ وچ کھا کھو جاندی اے۔ اچھا، اوہ لاہ کے کھا جاندی اے۔ ہاں۔ چل یار۔ دھاگا جیہڑا اے، اوہ۔ اچھا، دھاگا، میں کہیا بیگ، نہیں، چل وی۔ جنت گل۔ امی تے جنت نوں میں لبھ رہیا ادھر کمرے چ۔ تے اوہ دیکھو جی، دونے دادی پوتی کی کر رہے آ۔ گلاب دے پھل نہیں ہن امی، ایہناں دی خوشبو نہیں ہوندی۔ دادی پوتی کی کر رہے ہو؟ پھل اللہ بنائے تے اوہ کھل رہی پئی۔ اچھا، دونوں کھیل رہی ہو؟ ہاں۔ واہ جی واہ۔ ہیں، آہ خوشبو لیندی جنت۔ کی کردی ایں؟ سوٹا پھڑیا ہویا؟ سوٹا نہیں اے، تھاپا پھڑیا ہویا۔ کاہدے توں؟ ناشتہ تے بہہ کے کیتا نا۔ ہاں۔ تے میری نظر جداں میں نا تاں نوں ویکھیا، ویکھیا تے ہر اک اک بالے نوں لگا ہویا، دوسرا سیونک لگی ہوئی اے۔ تے ایتھے کاکی نوں آپاں پانے آں نا، تے ایتھے میں نا اک گلاس رکھیا سی جیہڑا آپاں گھڑے تے رکھی دا۔ اچھا۔ اوہ نا مدھا رکھیا سی، اوہدے اُتے تن سیونک سیگیاں، یعنی کہ نا اوہ کیڑیاں جیہیاں۔ کیڑیاں جیہیاں۔ تے اوہ جدوں میں ویکھیا نا، میں فیر دھیان دھیان کیتا تے اوہ مینوں سیونک نظر آئی۔ فیر میں کہیا، ایہہ ایتھوں ڈگدی اے، کاکی ایتھے پئی ہوندی اے، وی کاکی دے وی اکھ منہ چ جاندی۔ آہ وی لگی کھڑی اے۔ ہاں، تے فیر ایتھے دو بالیاں دے اُتے لگی سی، اوہ میں جھاڑ دتی۔ اوہ جھاڑی پتہ کداں؟ آہ ویکھو، وچ وڑی پھردی، آہ دیکھا کیڑی جیہی۔ ٹردی پھردی۔ ٹردی پھردی۔ ایہہ کوئی چیز نہیں چھڈدیاں، نہ لوہا چھڈدی، نہ لکڑ چھڈدی، نہ اٹ نوں وی کھادا ہویا ایہناں نے۔ ایہہ ہر شے کھا جانی۔ ایہدا وس نہ چلے، بندیاں نوں وی کھا جانی۔ آہ دیکھو نا، جتھوں جتھوں وائٹ جیہی سیونک ایتھوں لاہی۔ دیکھی جاؤ۔ ایہناں نوں تھلے گرا کے اُتے جھاڑو مار، تاکہ ایہہ مر جاوے، نہیں تاں چارپائیاں نوں کتے ہور تے لگ لگ جانی۔ آہ وی لگی کھڑی اے۔ آہ ایہدے تھلے کپڑا وچھا نا تے ایہنوں وی لاہیے۔ اک منٹ۔ اسے طرح جی آہ سیونک لگی سی سانے، تے آہ اک ساڈا بالا جیہڑا نا کچن دا، ایہہ ٹٹ گیا، خراب ہو گیا، یعنی کہ کھا گئی سی ساری۔ لمبا کر کے وچھا نا اُتے برتناں برتناں، تاکہ ایتھے، ایتھے انج کر اور آہ ڈبہ پانی دا وی بھر کے رکھیا، ایہہ وی گر جاوے۔ جھاڑو پھیرن لگی سی؟ صفائی کرن لگی سی۔ منجیاں ڈاہنیاں۔ ایہہ بند کیتا نے امی۔ ایس پاسے وی لگی آ۔ دوائی امی لے آؤنے آں، تہانوں گرمی نہیں لگ رہی؟ پکھا چلا دینے آں۔ کیوں بند کیتا؟ ہوا جی بالکل رک گئی اے تے حبس بن گیا اے۔ اوداں دھپ نہیں ہیگی، اسمان تے اجے وی بدل نیں۔ مقدس، ہاں جی۔ کی کردی ہن؟ ڈسٹنگ۔ ڈسٹنگ۔ اچھا، تے اوہ جیہڑی دوائی آپاں لے کے آندی سی چھڑکن واسطے چھت تے سیونک والی، اوہ کتھے پئی اے کوئی؟ ایہہ کی اے؟ بل آ گیا۔ اوئے ہوئے ہوئے، کتنا کہ، اللہ خیر کرے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بل جی سانوں آ گیا 9714 روپے۔ اللہ، یعنی کہ 10,000 ہی پورا ہو گیا۔ ہن دے کے گئے؟ ہاں، دروازے تے سٹیا ہویا سی اوہ۔ ایسے تے بل بہت زیادہ نہیں آ گیا؟ پچھلی واری جی ساڈا جیہڑا نا 5000 روپیہ بل سی، ایس واری 10,000 روپیہ بل آ گیا۔ اللہ خیر کرے گا۔ ایہہ لے، ایہنوں رکھ۔ دوائی کتھے رکھی؟ کھڈے چ؟ یاد کر رہی؟ کتھے؟ کھڈے چ پئی۔ پیپ نہیں ہیگا؟ ہاں؟ کھڈے دا جیہڑا چھت دا وا، پانی جیہڑا باہر چ جاندا۔ ہاں۔ اوتھے پیپ دے وچ۔ اچھا۔ دوائی جی چھڑکنی ضروری بن گئی ہے، کیونکہ ایہہ چھت نوں اگر سیونک نے کھا لیا نا بالیاں نوں، تے ایہہ چھت چھیتی تھلے آ جائے گی۔ تے ایتھے کہہ رہی مقدس۔ ہاں، کی کہیا؟ میں کہیا ہن تاں ایتھے بہنا وا کچن دے وچ، ٹھیک ہو گیا؟ اچھا۔ رات نوں سون لگے آپاں تے سونا باہر منجیاں نال۔ اوتھے تسی دوائی چھڑکا دو گے نا، رات رات آپے سمیل ختم ہو جائے۔ نہیں، فیر لبھ کے بنا کے تے رکھ لئیے نا۔ او جی شیشی پئی ہے۔ لو جی، آہ دوائی تے پئی ہے، میرے خیال ایہدے وچ ہیگی۔ ایتھے وی جی سیونک لگی سی، اودوں میں بہت چھڑکی سی دوائی ایتھے، لیکن ایہہ شکر ہے کہ ہن لگی نہیں اجے تک۔ آہ دیکھو جی، آہ بورڈ دے اُتے سیونک، آہ کیویں تار جیہی بنی ہوئی۔ مقدس، جھاڑو پھیر لیا اندروں کہ پھیرنا اجے؟ پانی کدھر لئی جاندے ہو؟ ہاں امی، ایہہ کسے نے اک چوری کر لیا ایتھوں۔ مقدس، میں ٹیوب لئی آواں سائیکل دی، پانی رکھ کے لینا پچھے۔ مقدس، امی اوہ اندر وڑ گئی، صفائی سفوئی کردی پئی، ہن دس دیا جے کہ عمران ٹیوب لین گیا۔ میں سائیکلاں دی دکان توں ٹیوب اک پھڑی لیاواں۔ دکان سائیکلاں تے جی میں پہنچیا، آہ ٹیوب اک باہر پئی ہے، لیکن دکان بند ہے۔ ایتھے انتظار کردے آں، آندا بھائی تے فیر لینے آں۔ لوگ جیہڑا نا جی انجوائے کر رہے ہیں موسم دے۔ بھائی ہوراں نے جی فون کیتا، آہ نمبر اُتے بورڈ تے لکھیا ہویا، اوہ کہندے نے جنہاں چاہیدی ہے تے تسی لے جاؤ، کیونکہ آپاں نوں جاندے آ۔ ایہہ ٹیوب لے جانے آں جی، ایہہ تاں کافی جیہڑی نا لمبی چوڑی ہیگی، آپاں نوں صرف آہ چاہیدی ہے، آہ۔ اوہو، اج تاں بڑا ایڈوانس دروازہ کھول لیا۔ ایتھے پھردے سی؟ ہاں جی، اوہ کاکی وی آندی پئی ہے۔ کاکی آندی پئی سی تہاڈے؟ کاکی مکھاں اوندے لوں گئی میں تے پتہ۔ اچھا، آہ دیکھو میں ٹیوب لے آیا۔ صحیح ہے، پانی بنھ کے ایہدے مگر لے آندا ہے۔ ہاں۔ کین گری نہ۔ پچھلی واری بڑا تنگ ہویا سی میں۔ کتنے بھرے نیں؟ ایہہ مفت لے آیا میں۔ ایہہ تاں ٹٹی وی ہوئی ہے۔ میں ویکھیا ہی نہیں ہیگا۔ ہاں۔ ساری کٹی ہوئی ہے۔ ایتھوں کٹ دینے آں قینچی نال انج، ہیں؟ نہیں، رہن دے، کوئی نہ۔ چلو۔ الحمدللہ جی، صفائی تے میں کر لئی ہے، کیونکہ صبح میں کرنی سیگی، کیوں نہیں کیتی؟ کیونکہ موسم جیہڑا نا خراب سی، حبس بڑی پئی ہے۔ میں کہیا ہو سکدا کہ بارش ہو جائے، پر بارش تاں نہیں ہوئی ہیگی، اجے وی بارش والا موسم بنیا ہویا وا، لیکن حبس بہت ہے، کوئی حال نہیں ہیگا۔ تے میں کہیا ہن صفائی، پتہ نہیں بارش ہوندی ہے، نہیں آندی ہیگی، اج میں صفائی کر لواں۔ تے الحمدللہ بس ہن تھوڑا جیہا رہ گیا، اوہ کر کے تے اس توں بعد فیر چارپائیاں ڈاہواں تے جنت نوں باہر لے جاواں۔ سارے نال میں اپنے بھین بھراواں نال اک ہور گل شیئر کرنی سیگی کہ نا ساڈے اک سسٹر نیں تے اوہ نا ساڈا روز ولاگ دیکھدے نیں تے کہندے کہ نا تسی نا جھوٹ بولدے او، تہاڈا کوئی نہیں چینل جیہڑا نا ہیک کرن لگا سی، تسی جان کے نا وی جھوٹ بول کے تے ویڈیو بنائی اے۔ فائدہ نہیں ہیگا جھوٹ بولن، گل کرن دا۔ دراصل گل پتہ کی مقدس؟ میں اپنی سسٹر نال مخاطب ہاں کہ میری بھین، مینوں تسی ایہہ دسو، ساڈا تسی روز چینل دیکھدے ہو، ویڈیو دیکھدے ہو، سانوں جھوٹ بولن دا تہانوں کول سانوں کپ مل جانا؟ کوئی روزی روٹی نال اپنی نال جھوٹ بولدا ہے؟ اس علاوہ اک سسٹر نے، اوہی سسٹر نے ایہہ جنہاں نے کمنٹ کیتا، اوہناں نے، ایسے سسٹر نے اک ہور کمنٹ کیتا سی کہ ایہناں کول سارا کجھ ہیگا تے ایہہ ویڈیو چ نہیں دکھاندے۔ آہ دیکھو ساڈی سسٹر، سونے دی دیواراں نیں، اسی تہانوں دکھاندے نہیں۔ مٹی لاہواں گے نا تے سونے دی دیوار نکلے گی تھلیوں۔ اور چاندی دے گھڑے پئے آ۔ میری بھین، کوئی گل کرن لگیاں، کم از کم اپنی زبان نال کسے نوں تسی سکھ نہیں دے سکدے، سکون نہیں دے سکدے، تے تکلیف وی تے نہ دتی کرو۔ جو کچھ ہے ساڈا پہلے دن توں لے کے ساڈا چینل، تسی پہلی ویڈیو دیکھو، تہانوں پورا اندازہ ہووے گا کہ ساڈا لائف سٹائل کی سی، اسی کس طرح سی تے اسی کس طرح ایتھے آئے آں ایس پلاٹ دے وچ۔ میری بھین، ایداں دی گلاں کر کے تکلیف تاں نہیں دینی چاہیدی۔ افسوس ہے میری بھین۔ او دیکھو جی، ساڈی جنت گل کی کردی پئی او۔ او پٹھی ہوندی آپے۔ ویسے ایہہ زور ماشاءاللہ بہت لان لگ گئی ہن۔ جنت گل کی دادی، آ جاؤ باہر۔ جنت کی مما نے چارپائیاں ڈال دی ہیں، کولر میں نکالتا ہوں، جھاڑو بھی اس نے پھیر دیا ہے۔ جنت گل، او سوٹ دکھا رہی دادی نوں کہ میں جی نواں سوٹ پایا۔ ہاں۔ کداں دا لگ رہیا ہے جنت گل؟ آ جاؤ امی، باہر منجی منجی پاتی ہے، گرمی ہن اندر۔ آ جا، مڑ جتی رکھی ہے۔ لے۔ ایہہ بڑی شیطان ہے، ایہہ بڑی شیطان۔ جنت گل۔ جنت گل۔ ایہہ بڑی جنت گل۔ ایہہ رجو، رجو دی بڑی شیطان۔ جنت گل، جنت گل، السلام علیکم بیٹا، کیا حال ہے؟ ماشاءاللہ۔ ہائے ہائے، قربان جاوے۔ ہائے ہائے، قربان جاوے پاپا، مما، دادو، نانو، پھپھو، چاچی، چاچا۔ جنت گل، بھوک نہیں لگی ہے آپ کو؟ دادو کہہ رہی ہے میں نے روٹی کھا لی جنت گل کی۔ پوچھو دادو سے۔ کیوں جی جنت گل کی مما، آپ بتاؤ، جنت گل کو بھوک نہیں لگی؟ اس کو دودھ پلا رہی ہے۔ اچھا۔ جی بیٹا، آپ نے بلایا ہے کہ نہیں بلایا؟ نہیں بلایا؟ تیری پھر دادو نے بلایا مجھے۔ کیوں دادو جی؟ بلایا۔ دراصل چڑھ گیا ساون بھادوں، حبس دا مہینہ۔ ایہدے وچ اک تاں بندے دے رنگ اکو جیہے آندے، سانولے جیہے ہو جاندے آ، تے ساڈے تاں ویسے ہی منہ، ہتھ، سارا کچھ کالا ہویا پیا، انی گرمی ہے۔ کیوں امی؟ ماشاءاللہ جنت گل کے ہاتھ بھی سفید، چہرہ بھی سفید، ماشاءاللہ۔ بالکل جی، میرے دوست آ گئے سی، فیر ایتھے بیٹھے رہے، چائے شائے پیتی، گپ شپ لائی، تے ہن اوہ اٹھے تے میں کہیا جی ہن سارا سامان جیہڑا چک کے اندر لے جانے آں۔ مقدس بی بی we جاگ رہی ہے اجے تک، پتہ نہیں کی کیڑے کڈھی جا رہی ہے پرات وچ، پتہ نہیں کی پایا ہویا پرات وچ، کی پایا ہویا، کی کردی ہے؟ اوہ نا۔ چارے مغز۔ صاف کرن دی وچ نا، میں اوداں ہی کھان لگ گئی سی۔ اوداں ہی کھان لگ گئی سی۔ تے اوہدے وچ نا اوہ سیگا، نکے نکے گول جیہے کیڑے۔ ہاں، اوہ سی۔ اچھا، کیڑا کھا گئی مطلب ہے؟ نہیں، میں صاف کرن دی، میری نظر آیا نا، تے اس لیے میں کہیا۔ ایہہ توں کھا گئی ہے، توں ہن توں کہانی پا رہی ہے۔ کھا گئی، کیڑے کھانی، کیڑے کھانی بلا۔ مقدس نے سارا کچھ چک کے ایتھوں میں چارپائی لے آواں۔ میں چارپائی، میں کہہ رہیا لے آواں، ہسدی کیوں؟ گرمی بہت، یقین کر جا، سائیڈ تے کر لا۔